الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله ونشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد صلی اللہ علیہ وسلم كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد صلی اللہ علیہ وسلم كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن الله اشترى من المؤمنين أنفسهم وأموالهم بأن لهم الجنة رب اشرح لي صدري ويسر لي أمري
واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی رب زدنی علما ربی اعوذ بک من ہمزات الشیاطین وَأَعُوذُ بِكَ رَبِّ أَن يَحْضُرُونِ۔ ہے کرن ایک ہی مشعل کی ابو بکر عمر عثمان و علی، ہے کرن ایک ہی مشعل کی ابو بکر عمر عثمان و علی، بامرتبہ ہے یاران نبی، ہے فرق مراتب چاروں میں۔ ہر قسم دی حمد و ثنا، کبریائی بڑیائی بزرگی، تعریفات تمہیدات اور تمجیدات اللہ رب العزت دی ذات گرامی واسطے، ان گنت لا تعداد بے شمار بے حساب درود و سلام امامنا فی الدنیا امامنا فی الآخرہ امامنا فی الجنہ امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم دی ذات اقدس واسطے کروڑ ہاں رحمتہ نازل ہون صحابہ کرام، آل رسول، اہل بیت، تابعین اعظام، اولیاء کرام اور بزرگان دین واسطے۔ سامعین محترم، میرا اج دا خطبہ جمعۃ المبارک عنوان مضمون انشاءاللہ الرحمن حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ دی فضیلت ہوئے گا۔ دعا فرمانا اللہ ذوالجلال مینوں قرآن اور حدیث کے مطابق حق اور سچ بیان کرنے دی توفیق عطا فرمائے، اور اللہ ذوالجلال سن سبنا نو تمام صحابہ کرام دی عزت اور قدر کرنے دی توفیق عطا فرمائے۔ تو میرے بھائی، میرے برادر، تمام صحابہ دے وچوں سب نالوں زیادہ اللہ ذوالجلال دے پیارے پیغمبر علیہ السلام دے زیادہ قریبی حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ نے کیونکہ حضرت علی رضی اللہ تعالی عنہ اور اللہ دے پیارے پیغمبر علیہ السلام دے دادا محترم ایک نے کی نام سردار عبد المطلب، اور اسی طرح اللہ دے پیارے پیغمبر علیہ السلام آپ دے والد اور حضرت علی المرتضی دے والد حقیقی بھائی نے، اس لحاظ دے نال آپ علیہ السلام دا حضرت علی دے نال جڑا رشتہ بندا ہے، نبی علیہ السلام علی دے چچا زاد بھائی نے۔ اور ایک قرابت اور اخوت جڑی اللہ ذوالجلال نے حضرت علی نو عطا کیتی ہے،
کسی بھی دوسرے صحابی نو اللہ ذل جلال نے عطا نہیں کی تھی۔ اور جس وقت اللہ دے پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے اپنے عزیز و اقارب نو دعوت توحید دیتی، اس وقت حضرت علی المرتضی مسلمان ہو گئے، اور اس وقت حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ دی عمر 10 سال سی۔ اور ایک وقت ایسا بھی آیا کہ اللہ دے پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے اپنی سب تو پیاری بیٹی، سب تو چھوٹی بیٹی حضرت فاطمہ الزہراء رضی اللہ تعالی عنہا دا نکاح حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ دے نال کر دیتا ہے۔ اور یہ ایسا شرف اور مقام ہے جنہیں حضرت علی رضی اللہ تعالی عنہ دی شخصیت نو ہور زیادہ ممتاز بنا دیتا ہے۔ تو میرے بھائی، میرے برادر، حضرت علی رضی اللہ تعالی عنہ دا شمار بھی صحابہ کرام دی اس مقدس جماعت دے وچوں جنہاں نو اللہ دے پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے نام لے کر کے جنتی آکھے ہے۔ ابو بکر فی الجنہ، عمر فی الجنہ، عثمان فی الجنہ، علی فی الجنہ۔ انہاں عشرہ مبشرہ دے وچوں حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دا بھی نمبر، اور خلافت راشدہ دی اندر بھی چوتھی حیثیت حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ نو حاصل ہے۔ اور یہ چوتھے نمبر دے اوپر حضرت علی المرتضی دا فائز ہونا یہ کوئی انسانی تقسیم نہیں، یہ تقسیم جیڑی ہے اللہ ذل جلال نے بنا دیتی، اور خود اللہ دے پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا الخلافۃ بعدی 30 سنہ، خلافت میرے بعد 30 سال چلے گی۔ اور ادی ونڈ کس طرح نکلی؟ جدی سب تو تھوڑی عمر اللہ ذل جلال نے انہوں سب تو پہلے خلافت عطا فرما دیتی، اور جدی سب تو زیادہ عمر علی المرتضی رضی اللہ تعالی عنہ اللہ ذل جلال نے انہاں نو سب تو آخر تے خلافت عطا فرما دیتی۔ گویا کہ یہ تقسیم کسے انسان دی نہیں، بلکہ یہ خلافت دی تقسیم بھی اللہ ذل جلال نے بنا دیتی۔ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ نو اللہ ذل جلال نے بہت ہی زیادہ مقام عطا فرمایا، جس طرح حدیث دے اندر ہوندا ہے میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرما دیتا ہے علی رضی اللہ تعالی عنہ دے نال محبت ایمان دی نشانی، اور میرے علی دے نال بغض عداوت دشمنی فرمایا اے نفاق دی نشانی۔ اور ایک مقام دے اتے آپ علیہ السلام نے فرما دیتا ہے من کنت مولاہ فعلی مولاہ، جڑا شخص مینوں دوست رکھ دے، آپ علیہ السلام نے فرمایا اس انسان نو چاہیے کہ علی نو بھی اپنا دوست رکھے۔ اور اللہ دے پیارے پیغمبر علیہ السلام نے دعا فرما دیتی اے اللہ جیڑا شخص علی نو دوست رکھ دے تو بھی انہوں اپنا دوست رکھ، تے جیڑا علی نو اپنا دشمن سمجھ دے اللہ تو بھی انہوں اپنا دشمن سمجھ۔
اتنا زیادہ مقام اور اتنی زیادہ فضیلت جڑی آمینہ دے لال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے حضرت علی دی بیان فرما دیتی۔ اور ایک وقت ایسا بھی آیا علی المرتضیٰ ہجرت فرمائی، مدینہ المنورہ چلے گئے، اللہ دے پیارے پیغمبر نے آپس دی اندر بھائی چارہ قائم فرما دیتا ہے۔ ابو بکر تو فلانے دا بھائی ہے، عمر تو فلانے دا، عثمان تو فلانے دا، طلحہ تے زبیر تو فلانے دا، سعد سعید تو فلانے دا۔ الغرض تمام مسلمانہ دے درمیان جس وقت بھائی چارہ قائم کر دیتا نا، تے علی المرتضیٰ رضی اللہ تعالی عنہ آمینہ دے لال علیہ السلام نو کہن لگے، یا رسول اللہ اخیت بین اصحابک ولم تواخی بینی و بین احد۔ اللہ دے پیارے پیغمبر علیہ السلام جی، تسی تمام صحابہ دے درمیان بھائی چارہ قائم کر دیتا ہے، وَلَمْ تَوَاخِ بَيْنِي وَبَيْنَ أَحَدٍ، مینوں کسے دا بھائی نہیں بنایا، ایک دوسرے نو صحابہ دا بھائی بنا دیتا ہے تے مینوں کسے دا بھائی نہیں بنایا۔ آمینہ دے لال علیہ السلام فرماندے نے، علی انت اخی فی الدنیا والآخرہ۔ آؤ لوگو علی دا مقام جاننا چاندے جے، علی دی فضیلت جاننا چاندے جے، علی دا رتبہ جاننا چاندے جے، علی دا مقام جاننا چاندے جے۔ میرے نبی نے تاریخی الفاظ بیان فرما دیتے، فرمایا انت اخی فی الدنیا والآخرہ۔ علی پھر گل سن لے، تو میرا بھائی ہے دنیا دے اندر بھی تے آخرت دے اندر بھی۔ صحابہ نو ایک دوسرے دا بھائی بنا دیتا ہے تے میرے نبی نے علی نو اپنا بھائی بنا لیا۔ کتنی زیادہ فضیلت اور کتنا زیادہ مقام ہے جڑا اللہ دے پیارے پیغمبر نے حضرت علی المرتضیٰ نو عطا کر دیتا ہے۔ آؤ ذرا بخاری دے اندر آندا ہے، حضرت سعد بن ابی وقاص رضی اللہ تعالیٰ نو بیان فرماندے ہیں کہ غزوہ تبوک دا موقع تے غزوہ تبوک دے موقع دے اوپر آپ علیہ السلام نے کی فرمایا، اے علی اس طرح کر کہ تو ساڑھے نال نہیں جانا، اس جناب مدینے دے اندر رہنا، ایتھے بچیاں دا عورتاں دا دھیان رکھنا۔ تے حضرت علی المرتضیٰ کی کہن لگے، اتخلفنی فی النساء والصبیان۔ اللہ دے پیارے پیغمبر جی ایک ہی گل ہوئی، ایک ہی ماجرہ ہویا، میں اتنا بہادر انسان، اتنا جرت مند دلیر انسان تے مینوں بچے تے عورتاں دا نگران بنا کر کے جا رہے، اتخلفنی فی النساء والصبیان، مینوں انہاں دا خلیفہ بنا کے جا رہے، انہاں دا نائب بنا کے جا رہے، نگران بنا کے جا رہے۔ تے آمینہ دے لال علیہ السلام نے فرمایا، وہ تاریخی الفاظ نوٹ کر دے جانا، بخاری دے اندر آندا ہے، اللہ دے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرما دیتا ہے، علی اما ترضا ان تکون منی بمنزلت ہارون من موسیٰ الا انہو لا نبی بعدی۔ کیا علی تو اس چیز تے راضی نہیں؟ تیرا مقام ہوئی ہوئے جڑا حضرت موسیٰ تو بعد نبی ہارون دا مقام سی، حضرت موسیٰ نائب مقرر کر کے گئے ہارون نبی سن، کیا تو اے مقام نو پسند نہیں کردا؟ الا انہو لا نبی بعدی، مگر ہارون دا تے تیرا فرق اے کہ میرے تو بعد کوئی نبی آنا۔
بخاری دے الفاظ نے انہو لا نبی بعدی، علی تیرے میرے تو بعد کوئی نبی نہیں ہونا۔ آؤ ذرا لوگوں میں عرض کرنا چاہنا، اتنا زیادہ مقام اللہ ذوالجلال نے حضرت علی المرتضیٰ نو عطا فرما دیتا ہے۔ میرے آقا علیہ السلام مکہ المکرمہ چھڑن دا ارادہ، آسمان تو آرڈر آگئے، سونے محبوبہ مکہ نو چھڑ دیو۔ تے میرے آقا ہن مکے تو الوداع ہو رہے ہیں، علی المرتضیٰ نو بلا لیا۔ تے علی المرتضیٰ نو بلا کے میرے نبی نے فرمایا، اے علی انج کر، آج رات میرے بستر تے کٹنی ہے، آج رات میرے بستر تے سونا، آج رات میرے بستر تے لیٹنا، تے صبح جس وقت ہو جائے تے لوگاں نو انہاں دیاں امانتاں دے کر کے تو بھی مدینہ المنورہ واپس آ جانا۔ آؤ ذرا غور فرمانا، اللہ دے پیارے پیغمبر علیہ السلام نے علی المرتضیٰ نو اپنے بستر تے لٹا دیتا ہے۔ ایک رات بستر دے اوپر لیٹنے دا شرف علی المرتضیٰ نو ملے ہیں۔ کتنیاں عظمتاں نے، کتنا مقام ہے اللہ ذوالجلال نے جڑا علی المرتضیٰ نو عطا فرما دیتا ہے۔ تے اس رات خطرے والی میرے نبی دے بستر تے گزارنے والے کون نے؟ علی المرتضیٰ نے۔ ایک رات میرے نبی دے بستر تے گزارن والا علی، یہ بھی شانہ تے عظمتاں والا، تے میرے نبی نال کئی عرصہ راتاں گزارنے والیاں بیویاں بھی عظمتاں والیاں، شانہ والیاں۔ آؤ ذرا غور فرماندے جانا، حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالیٰ عنہ انہاں دی جرت دے کیا کہنے، حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالیٰ عنہ انہاں دی بہادری دے کیا کہنے، انہاں دی دلیری دے کیا کہنے۔ اے جنگ خیبر دا سماوے تے آمینہ دے لال علیہ السلام کہن لگے، میرے صحابہ کل جناب جڑا دن آئے گا، میں چنڈا ایسے شخص دے ہاتھ دے اندر دیواں گا جدے ہتھوں اللہ ذوالجلال خیبر دا قلعہ فتح فرما دیں گے۔ تے ہر شخص میرے نبی نے فرما دیتا ہے او بندہ خدا دے نال تے اللہ دے رسول نال محبت رکھدا ہوئے گا تے عرشاں والا خدا تے او دا رسول بھی او دے نال۔ تے ہر صحابی دی خواہش اگلا دن آندا کہ اللہ دے نبی چنڈا مینوں پکڑان گے۔ ہر صحابی دے دل دے اندر اللہ دے نبی چنڈا مینوں دے دین، اللہ دے نبی چنڈا مینوں پکڑا دین۔ تے میرے نبی ہن بیٹھے نے، انج کر کے نظراں دوڑائیاں تے سامنے جناب کوئی نظر نہیں آندا، انج نظراں دوڑائیاں تے میرے نبی نو علی المرتضیٰ نظر نہ آئے، انج کر کے کھبے ویکھیا علی المرتضیٰ نظر نہ آئے۔ تے میرے آقا فرماندے نے آئینا علی ابن ابی طالب، حضرت علی المرتضیٰ کتھے وے، علی بن ابی طالب کتھے وے، میں نو نظر نہیں آندا۔ تے صحابہ عرض کر دن یشتاکی عینئی، اللہ دے پیارے پیغمبر جی علی المرتضیٰ دیاں اکھاں پیاں دکھ دیاں نے، اس کر کے علی المرتضیٰ آئے نہیں۔ تے میرے آقا فرماندے نے انج کرو علی المرتضیٰ نو لے کے آؤ۔ تے علی المرتضیٰ نو صحابی دوڑے جاندے نے، اے علی کڈا خوش قسمت اللہ ذوالجلال دے پیارے پیغمبر نے اج چنڈا جڑا تیرے ہاتھ دے اندر پکڑانا، اج جناب اسلامی فوج دا سربراہ علی المرتضیٰ ہوئے گا۔ تے اے علی المرتضیٰ حاضر ہو جاندے نے، جی حضور جی۔ آقا فرماندے نے علی کی گل؟ فرمایا اللہ دے پیارے پیغمبر جی اکھاں دکھ دیاں نے۔ تے میرے آقا انج کر کے اپنا لعاب نکالیا، علی دیاں اکھاں نو لگا دیتا۔ علی فرماندے نے مینوں دوبارہ ساری زندگی کدی اکھاں دی تکلیف ہوئی نہیں۔ اے میرے نبی دا لعاب بھی مبارک، میرے نبی دا لعاب بھی
मुबारक मेरे नबी दा लुआब भी आला, मेरे नबी दे मुंह दे विचों निकलने वाला ऐथों भी मुबारक। आओ जरा मैं अर्ज करना चाहना, अल्लाह दे प्यारे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम ने फरमा दिता, अली ए झंडा तेरे हाथ दे अंदर, फौज दा सरबरा तू होएगा, फौज दा सिपा सलार तू होएगा। ते अली अल मुर्तदा इंज करना, सब तो पहले दावत देनी है इस्लाम दी, ला इलाहा इल्लल्लाह मुहम्मदुर रसूलुल्लाह, रब तो इलावा कोई मबूद नहीं ते मुहम्मद तो इलावा हुण कोई नबी। मुहम्मद अल्लाह दे नबी ने सल्लल्लाहु अलैहिस्सलातु वस्सलाम, रब तो इलावा कोई हाजत रवा नहीं, रब तो इलावा कोई मबूद नहीं, रब तो इलावा कोई सेध देने वाला नहीं, रब तो इलावा कोई औलाद देने वाला नहीं। ते मुहम्मद अल्लाह दे आखरी नबी ने, ला नबिया बादी, हुण इन्हां तो बाद कोई नबी आना नहीं, नबूवत दा दरवाजा बंद हो चुकिया। अली इंज कर, पहले इस्लाम दी दावत देनी है ते वगरना फिर जिहाद करना। और अल्लाह दे प्यारे पैगंबर फरमांदे ने, अली एक मैं तेनों पते दी गल दसदा जावां, जे तेरी आवाज दे नाल, जे तेरी तबलीग दे नाल, जे तेरे वाज दे नाल एक बंदा भी मुसलमान हो जांदा, अली बड़ियां गनीमतां इकट्ठे करन नालों, अली बड़ा माल इकट्ठा करन नालों ये बड़ा ही बेहतर होएगा। आओ अज अपना भी नजरिया बना के लै जाओ, जे किसी नूं तबलीग करनी है, वाद करना, खताब करना, जे किसी नूं जनाब कोई पैगाम पहुंचाना, नजरिया ये होना चाहिए, अल्लाह इनू हदायत दे दे, अल्लाह इनू कुरान ते ले आवे, अल्लाह इनू हदीस दे ऊपर अमल करने वाला बना दे। जे एक ही बंदा तुहाडे वाद नाल, तबलीग नाल, कुरान हदीस ते चलना लग पिया, रब्बे दो जलाल दी कसम है तुहाडी आखरती समर गई। फरमाया अली एक ही बंदा अगर तेरे तो मुसलमान हो गया ना, ते बड़ियां गनीमतां इकट्ठियां करन नालों तेरे वास्ते बेहतर होएगा। ते अल्लाह दे प्यारे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दे सहाबी अली अल मुर्तदा हुण लश्कर दे नाल चले गए किला खैबर फतह करन वास्ते। हुण इधरों जनाबे वाली निकलदा, एदा नाम मरहब, ते मरहब दे मुतल्लक मशहूर है कि 1000 बहादुरां नालों ए ज़्यादा दलेर, यानी 1000 बहादुर इहदे मुकाबले दे अंदर आ जान ते वो भी थोड़े ने। ते इन्हें अपना तारफ करवाया ते हजरत अली मुर्तदा नू आंदा, ऐ अली खैबर नू मालूम है कि मैं बड़ा तजर्बाकार हाँ, ते मैं जनाब बहादुरी हथियार सजाने वाला, ते मैनू जनाब लोग मरहब आंदे ने, ते जदों मैं लड़दा उदों आ जदों लोगां दे हवास उड़ जांदे ने। मैं उदों बहादुरी दे जोहर दिखाना जदों लोगां दे लड़ाई दे अंदर हवास उड़ जांदे ने, हवास बाख्ता हो जांदा बंदा, मैं उस वक्त लड़ना ते लड़ाई दे बहादुरी दे जोहर दिखाना। ते अली अल मुर्तदा ने आखिया, मरहब गल सुन लै, मेरा नाम मेरी मां ने रखिया हैदर। की रखिया? हैदर ना रखिया मेरी मां ने। ते मैं जंगल दे शेर दी तरह गजबनाक हजरत जाबर बिन अब्दुल्ला फरमांदे ने, नोट कर दे जाना, मुकाबला शुरू हो जाता है। एक पासे मरहब है, एक पासे अली उल मुर्तदा है, एक पासे कुफर है, एक पासे नबी दा दमाद है, एक पासे जनाब मरहब है, दूसरे पासे फौज दा सिपा सलार है। आओ मैं अर्ज करना चाहना, हजरत अली उल मुर्तदा रजी अल्लाह तआला एक ही वार कीता ते एक वार दे नाल मरहब दे 2 टुकड़े हो जांदे ने ते अल्लाह जुल जलाले नू जहन्नम वासल कर दिता। किन्ने वार कीते? एक वार कीता। एवं नहीं आंदे वो कई जनाब या अली मदद कह लग्या जोर भी लाउंदे ने, क्यों भी लाउंदे ने ना,
یا علی مدد، حالانکہ مدد کدے کو منگنی چاہیے؟ اللہ ذل جلال دے۔ ہر نبی نے آ کے مدد کدے کو طلب کی تھی؟ اللہ ذل جلال دے کول۔ ہن بہادری دا مطلب یہ نہیں کہ علی ساڈا حاجت روا ہو گیا ہے، علی ساڈا مشکل کشا ہو گیا ہے، یہ مطلب نہیں۔ علی رضی اللہ تعالی عنہ دی عظمت دا نانا میرے بھائی میرے برادر میں عرض کرنا چاہنا، اے کیڈا سوہنا لگدا جے نام علی دا، منکر کی جان مقام علی دا، اے کیڈا سونا لگدا جے نام علی دا، منکر کی جان مقام علی دا، اے خیبر دا قلعہ جس نے گرایا، حسن و حسین دا او بابا کہلایا، اے پنگی کی جان مقام علی دا، اے چرسی کی جان مقام علی دا، کڈا سونا لگدا جے نام علی دا، اے منکر کی جان نام علی دا، منکر کی جان مقام علی دا، کڈا سونا لگدا جے نام علی دا، اے مسجد نبوی دا ویکھ لے منظر، اے مسجد نبوی دا ویکھ لے تو منظر، صف وچ کھڑے ہوئے کیویں حیدر، اے صف وچ کھڑے ہوئے کیویں حیدر، صدیق دے صدا ہے امام علی دا، کڈا سونا لگدا جے نام علی دا۔ جن نہیں سمجھ آئی دوبارہ عرض کرنا چاہنا، اے مسجد نبوی دا ویکھ لے منظر، کی سمجھائیے گل؟ کئی لوگ آندے نے کہ حضرت ابو بکر صدیق نے خلافت چھینی کدے کول؟ بولو کدے کول؟ حضرت علی کول۔ تے حضرت علی دے پیچھے ابو بکر دے کی پہ پڑھ دینے؟ نماز پڑھ دینے، اپنا امام منیا۔ مسجد نبوی دا ویکھ لے منظر، صف وچ کھڑے ہوئے کیویں حیدر، صدیق دے صدا ہے امام علی دا، صدیق دے صدا ہے امام علی دا، کڈا سونا لگدا جے نام علی دا، منکر کی جان مقام علی دا، پنگی کی جان مقام علی دا، کڈا سونا لگدا جے نام علی دا۔ آؤ ذرا قرآن سننا ذرا، اللہ ذو جلال دا قرآن اعلان کر رہا ہے، انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ حضرت علی المرتضی دا مقام اللہ ذل جلال قرآن دی اندر بیان فرما دیتا، اور تیرے میرے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے نا بڑی پیاری بات بیان فرما دیتی۔ آقا فرما دینے علی تیری وجہ تو دو گروہ ایسے ہون گے جنہوں اللہ ذل جلال تباہ و برباد فرما دیں گے، اور فرمایا وہ دو گروہ کیڑے کیڑے ہون گے؟ فرمایا علی ایک گروہ تے او ہوئے گا جڑا تیرے نال محبت کرے گا، لیکن انی محبت کرے گا کہ تینوں الوہیت دا مقام دے چھوڑے گا، اور ایک گروہ علی تیرے متعلق وہ ہوئے گا جڑا ہلاک ہو جائے گا، تباہ و برباد ہو جائے گا، جڑا تیرے نال دشمنی کرے گا، جڑا تیرے نال دشمنی کرے گا۔ حضرت علی المرتضی رضی اللہ تعالی، اے تساں کئی مجلساں اٹینڈ کیتیاں ہون گیاں، ساڑھے وہ دوست نے وکیل نے اکبر ستار صاحب ہائی کورٹ دے وکیل نے ایڈوکیٹ نے کہن لگے کہ میں ایک مجلس دے اندر چلا گیا، تے مجلس دے اندر حضرت علی دی فضیلت بیان ہو رہی ہے، مناقب بیان ہو رہے نے، شان بیان ہو رہی ہے، انج میں بیٹھا رہا سوندا رہا تے فضیلت شان عظمت بیان کرنے والا آندا ہے کہ میں گل مکدی مکاواں، کہندا ساریاں گلاں چھڈو میں گل مکدی مکاواں۔ آخے کی
کہندا علی ہی خدا نے، استغفر اللہ، کیا کیا علی ہی خدا نے، نعوذ باللہ معاذ اللہ۔ میں گل مکلی مکاواں کہندا کہ علی ہی خدا نے، تے کہندا میرا دل کردا سی کہ میں جناب تلوار لواں تے ایدہ جناب سر تن تو جدا کر دواں۔ اتنی گستاخی اور اتنا شرک اللہ ذوالجلال دے نال۔ تے استغفر اللہ، ایک مجلس دی اندر ایک بندہ اعلان کر رہا ہے کہ جس وقت میدان محشر ہوئے گا نا، تے میدان محشر دی اندر جس وقت لوگاں دا حساب و کتاب ہوئے گا تے اخے ایک ہی اوپر عرش ہوئے گا، ایک ہی شخصیت ایسی ہوئے گی، ذات ایسی ہوئے گی جڑی لوگاں دا حساب و کتاب لے گی۔ اخی وہ کیڑی ہوئے گی؟ کہندا نعوذ باللہ معاذ اللہ، اللہ ذوالجلال ہی ہونگے تے علی دی شکل وچ ہونگے۔ آندھا ہے علی گویا کہ کون ہے؟ رب ہے۔ علی گویا کہ کون ہے؟ رب ہے۔ استغفر اللہ، نعوذ باللہ معاذ اللہ۔ ایسے کر کے میرے نبی نے فرما دیتا علی دو گروہ تیری وجہ تو، فرمایا ہلاک تباہ و برباد ہونگے، ایک جڑے تینوں الوہیت تک پہنچا دیں گے، اتنا زیادہ غلب کرنگے تیری محبت کے اندر، اور ایک او ہونگے جڑے تیرے نال دشمنی کرنگے، عداوت کرنگے، بغض رکھنگے، تیرے بارے نفاق رکھنگے۔ دعا فرمانا اللہ دوواں سانو جناب گروہاں تو محفوظ فرمائے، اور اللہ ذوالجلال علی المرتضیٰ دے نال سانو صحیح معنی دے نال پیار اور محبت کرنے دی توفیق عطا فرمائے۔ اور کون علی جدا قرآن دے اندر تذکرہ ہو رہا، اللہ فرمان دے نے انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ علی المرتضیٰ دی شان سمجھنا چاہندے جے، آؤ جنگ خندق دا سماوے۔ ان جنگ خیبر گزری نا جس وقت حضرت علی المرتضیٰ نے نا اکلیاں دروازہ اکھاڑیا، اپنی پیڑھ دے اوپر اٹھا لیا، صحابہ اوپر دی چڑھ کے قلعے دے اندر داخل ہو گئے۔ حضرت جابر بن عبداللہ رضی اللہ تعالیٰ نے فرماندے نے کہ بعد دے اندر جدو صحابہ نے دروازہ چوک کے قلعے خیبر دا سیڑ تے رکھیا نا، تے 40 صحابہ نے دروازہ اٹھایا۔ کنے صحابہ نے؟ 40 نے۔ علی المرتضیٰ کلے ہی چوک کے اپنی پیٹھ دے اوپر رکھ لیا۔ اتنی جرت، دلیری، اتنی بہادری اور اتنی ہمت اللہ ذوالجلال نے عطا فرمائی۔ میں عرض کرنا چاہنا جنگ خندق کے اللہ دے پیارے پیغمبر علیہ السلام بیٹھے نے، خندق کھود دیے تاکہ دشمن خندق پار کر کے نہ آئے۔ ایک جناب ہوندہ بڑا بہادر، ایدہ کی نام ہے عمر بن عبد ود، خندق پار کیتی تے اندر آ گیا تے ہاکے کی آندہ حال میں مبارزن ہے کوئی مائدہ لال جڑا میرے نال مقابلہ کرے تو اڑے چو؟ تے علی اٹھے، میرے نبی نے فرمایا علی نہیں جانا، بہ جا۔ حضرت علی بہ گئے تے پھر آندہ حال میں مبارزن ہے کوئی تو اڑے چو بہادر مائدہ لال، کسے ماں نے بہادر جنیا ہوئے، جرت مند جنیا ہوئے، دلیر جنیا ہوئے جڑا میرے مقابلے دے اندر آئے۔ علی پھر اٹھے تے میرے نبی نے فرمایا علی جانا نہیں، انہوں نعرے مارن دیو۔ تے جدوں تیجی مرتبہ نعرہ مارے ہے آندہ حال میں مبارزن، میں پھر کہنا ہے کوئی مائدہ لال جڑا میرے واسطے جمعیا ہوئے، میرے نال لڑن واسطے پیدا ہویا ہوئے۔ تے علی المرتضیٰ اٹھے، اللہ دے نبی جی مینوں اجازتاں تے دے چھوڑو۔ آقا فرماندے نے علی انج کر چلے آ جا لیکن تلوار میری لے جا، تلوار میری لے جا۔ تے حضرت علی نے جناب تلوار پکڑی ہے، ایمانداری نال دسنا صحابی علی ہوئے، تلوار میرے نبی دی ہوئے، تے علی شکست کھا سکدے نہیں، تلوار پکڑی ہے۔ تے ہون جناب اے نال مقابلے دے اندر آ گئے، کہن لگے اے عمر بن عبد ود
میں تیرے بارے 3 گلاں سنیاں نے کہ جڑا تینوں 3 گلاں پیش کر دیندا تو تیناں دے وچوں دی ایک مان لینا تے میں بھی جناب تینوں 3 گلاں پیش کرنا چاہنا آندا ہاں علی گل تیری درست ہے جڑا بندہ مینوں 3 گلاں پیش کر لیندا میں تیناں چوں ایک مان لینا تے علی المرتضی فرماندے نے میری پہلی گل اے وے پڑھ لا الہ آئے ہائے کی فرمایا علی نے پڑھ لا الہ الا اللہ آندہ جناب میں مننی نہیں اچھا علی فرماندے نے ٹھیک ہے پھر دوسری گل اے وے کہ میرے نال لڑنا نہیں انج کر واپس چلا جا آندہ علی میں بھی مننی نہیں کہندہ پھر تے میں جی واپس چلا گیا تے قریشیاں جی جڑیاں عورتاں نے کی کہن گیا چنگا بہادر ہے ایک لڑکے کو ڈر کے تے واپس آ گیا تے علی میں اے بھی گل مننی نہیں تے علی نے پھر جڑی تیسری گل کی تھی نا بڑی پیاری رب ذوالجلال دی قسم ہے علی فرماندے نے اے عمر بن عبد ود لا پھر ہن میرے مقابلے دے اندر آ جا ہن پھر میرے مقابلے جا جا تے ہاتھ پیا مسکرا پیا آندا کتھے میں تے کتھے علی وہ شیر بنیا نا کتھے میں کتھے علی ایک گستاخ اکھیاں کتھے جا لڑیاں کتھے میں تے کتھے علی اے چھوڑ جا میرا کی مقابلہ کر سی تے حضرت علی دے وار کر دے حضرت علی دا وار جناب حضرت علی تے وار لگ دے حضرت علی رضی اللہ تعالیٰ نو دی پیشانی زخم آ جاندہ تے ہن دوجا وار علی المرتضی کر دینے رب ذوالجلال دی قسم ایک ہی وار کیتا ہے تے اے دے 2 ٹوٹے ہو جاندے نے ایک وار دی اندر ہی 2 ٹوٹے ہو گئے جہنم واصل ہو جاندہ ہے تو آؤ ذرا میں عرض کرنا چاہنا حضرت علی المرتضی بڑے بہادر نے علی المرتضی بڑے دلیر نے علی المرتضی بڑے جرت مند نے اللہ ذوالجلال نے بڑیاں عظمتاں نال نوازے ہیں تے جدوں علی المرتضی نا مدینہ المنورہ چھوڑے ہے تے بصرہ چلے گئے نا کوفے دے وچ تے ابن القواوے اور قیس بن عبادہ رضی اللہ تعالیٰ نو انہاں نے آپ دے کول سوال کیتا کہ علی رضی اللہ تعالیٰ نو جی ایک اسی تو انو سوال کرنا چاہنے ہیں کہ کی سانو یہ پتا چلے ہے مختلف ذرائع نال کہ اللہ دے نبی علیہ السلام نے تو اڈنال وعدہ کیتا سی کہ میرے تو بعد خلیفہ ہوئے گا تے کون ہوئے گا علی ہوئے گا رضی اللہ تعالیٰ تے حضرت علی رضی اللہ تعالیٰ نے فرمایا اے قیس اللہ دے نبی نے میرے نال اے ہو جیا کوئی وعدہ نہیں کیتا تے نالے میں اتنا بہادر اتنا دلیر اتنا جرت مند جے اللہ دے پیارے پیغمبر نے میرے نال وعدہ کیتا ہوندا تے میں ابو بکر صدیق تے عمر رضی اللہ تعالیٰ عنہ خلافت دی کرسی تے ممبر رسول تے کھڑا نہ ہون دندا حضرت علی دے الفاظ نے تے نالے کہن لگے کہ اللہ دے پیارے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دنیا تو اچانک نہیں گئے دنیا تو میرے نبی اچانک نہیں گئے میرے نبی چاند دن بیمار رہنے تے بیماری دی حالت دے اندر میرے نبی نے اپنا نائب خلیفہ کنو بنایا ابو بکر صدیق نو بنایا رضی اللہ تعالی عنہ تے حضرت علی کہن لگے کہ میں بھی اپنا امام اپنا خلیفہ منیا تے کنو منیا ابو بکر صدیق نو منیا رضی اللہ تعالی عنہ ابو بکر دا دور ختم ہویا تے میں پھر مڑ کے خلیفہ کنو منیا عمر رضی اللہ تعالیٰ عنہ جدو عمر فاروق دا دور ختم ہویا تے پھر میں خلیفہ منیا بیعت کیتی ہے کہ دے ہاتھ دے اندر حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ دے ہاتھ دے اندر آؤ ذرا میں عرض کرنا چاہنا اللہ دے پیارے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے نواسے نے
اگر علی دے بیٹے دے اندر اتنی جرت پیدا ہو سکتی ہے نا کہ اعلان کر دیتا کہ میں یزید دے ہاتھ دے اوپر بیعت نہیں کرانگا، تے ایماندار دسنا تے حضرت حسین دے بابا کتنے دلیر ہونگے جنہ دلیری دی انتہا کر دیتی کہ بیعت کیتی کہ دے ہاتھ دے ہوتا ہے ابو بکر صدیق دے ہاتھ دے، پھر حضرت عمر دے ہاتھ دے اوپر، پھر حضرت عثمان دے ہاتھ دے اوپر، اور قرآن اعلان کر رہا عظمتہ قرآن بیان کر رہے نا اہل بیت دیاں۔ قرآن آندہ انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ آؤ ذرا غور کر دے جنا، آخری بات عرض کرنا، اپنی بات نو ختم کرنا۔ اللہ دے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، اللہ دے پیارے پیغمبر دے صحابی علی المرتضی بڑیاں عظمتاں والے، بڑیاں شانہ والے، بڑے مقام والے، بڑے رتبے والے، ایسے کر کے جناب میں عرض کرنا چاہنا کہ 5 تن بھی ہمارے ہیں، سب تن بھی ہمارے، صرف 5 تن نہیں ساڑھے، ساڑھا اعلان ہے کہ 5 تن نہیں ساڑھے بلکہ جننے بھی تن نے وہ سارے ہی ساڑھے نے۔ آؤ ذرا مل کے میرے نال بولنا، 5 تن بھی ہمارے ہیں، سب تن بھی ہمارے ہیں، 5 تن بھی ہمارے ہیں، سب تن بھی ہمارے ہیں، سب آل اصحاب نبی ہمیں جان سے پیارے ہیں، سب آل اصحاب نبی ہمیں جان سے پیارے ہیں، ابو بکر عمر عثمان و حیدر ہے میرا امام، یہ نجم ہدایت ہے، میں ان سب پر قربان، علی حیدر شیر ہے میدانوں کے، علی حیدر علی حیدر شیر ہے میدانوں کے، زہرا کے وہ پیارے ہیں، ہم سب کے راج دلارے ہیں، 5 تن بھی ہمارے ہیں، سب تن بھی ہمارے ہیں، 5 تن بھی ہمارے ہیں، سب تن بھی ہمارے ہیں، 5 تن بھی ہمارے، سارے تن ساڑھا عقیدہ اے وے، صرف 5 تن ہی پاک نہیں، میرے نبی دے کل صحابہ ہی، میرے نبی دے کل صحابہ ہی پاک نے۔ آؤ ذرا قرآن اعلان کر رہے ہیں، انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ آؤ ذرا علی نو منن والے ہو، علی دا کردار بھی منو، علی دی سیرت بھی منو، علی دی صورت بھی اپناؤ، علی دی زندگی نو نمونہ بناؤ۔ کیوں؟ قرآن اعلان کر رہا فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدِ اهْتَدَوْا وَإِنْ تَوَلَّوْا فَإِنَّمَا هُمْ فِي شِقَاقٍ فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ وَهُوَ السَّمِيعُ الْعَلِيمُ۔ فرمایا اینا صحابہ جیسا ایمان لے کے آؤ، ابو بکر جیسا، عمر فاروق جیسا، عثمان غنی جیسا، علی المرتضی جیسا ایمان لے آؤ گے، ہدایت یافتہ بن جاؤ گے۔ آؤ میں عرض کرنا چاہنا، علی دی فضیلت سنیا گل نہیں بنے گی، علی دی عظمت سنیا گل نہیں بنے گی، علی دے مناقب سنیا گل نہیں بنے گی، علی دے فضائل سنیا گل نہیں بنے گی، علی دا رتبہ سنیا گل نہیں بنے گی، علی دا
مقام سمجھیا سنیا گل نہیں بنے گی گل تاں بنے گی جے اسی علی دی زندگی دے مطابق اپنی زندگی گزاراں گے آپ اپنی بات آخری کران گل ختم کرنا ہے میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ السلام نے فرما دیتا ہے بڑا پیارا بیان ہے جدوں حضرت علی خلیفہ بنے نے نا تے جس وقت خلیفہ بنے تے حضرت علی نے ابو الحیاج الاسدی نو بلایا بلا کے آکھیا کہ اے ابو الحیاج الاسدی کیا میں تیری ڈیوٹی او نہ لا دوا جیڑی ڈیوٹی میری اللہ دے پیارے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے لگائی سی فرمایا جی جی علی جی کیوں نہیں میری ڈیوٹی لگاؤ فرمایا پھر اللہ دے نبی نے میری ڈیوٹی لگائی یہ سی کہ جنیاں قبراں اچیاں نے انہاں نو ڈھا کے او بلو لگدا تواڈے سارے دیاں قبراں اچیاں ہی ہیں ہن اس موقع تے نہ بولیو اللہ دے نبی دے صحابی علی دا کردار علی دی عظمت یہ نا کہ اسی انہاں دی سیرت نو اپنائیے کہ مینوں اللہ دے نبی نے حکم دیتا سی جنیاں قبراں اچیاں نے ایک بلشت تو اے ہاتھ تو جنیاں قبراں اچیاں نے نا علی انہاں نو برابر کر دیو تے اج میں خلیفہ بن گیا میں تیری ڈیوٹی لگا رہا جیڑی میرے نبی نے میری لگائی سی میں تیری لگا رہا جا تم بھی جا کے قبراں نو برابر کر دیو تے کتنا ظلم ہے اور ظلم دی انتہا ہے کہ قبراں جناب 5-5 فٹ دیاں اچیاں کیتیاں جان قبراں پکیاں بنائیاں جان میرے نبی نے قبراں پکیاں بنان تو منع کر دیتا میرے نبی نے قبراں دے ہوتے کتبے لگانے تو منع کر دیتا میرے نبی نے قبراں دے ہوتے دیوے تے چراغ بالنے تو منع کر دیتا اے لوگوں اے علی دا کردار نہیں علی دی سیرت نہیں علی دی عظمت نہیں علی دی عظمت تے اے وینا کہ قبراں جناب جدہ میرے نبی نے بنائیاں جس طرح علی نے ٹھا کے برابر کیتیاں اس طرح قبراں بنا لو لیکن ستم ظریفی دا انتہا ہے ذرا غور کر دے جانا ایک قبر جیڑی ہے انسان نو چاہی دیئے اگر انہوں پکی بناوان گے تے جناب 2 قبراں ملیاں جاندیاں کنیاں تے کئیاں استغفر اللہ 2 تو بھی 4 ملیاں نے آئے ہائے مرد وقت بھی ظلم دی انتہا میرے نبی نے فرمایا ایک بلشت جیڑا بندہ کسے دی زمین ہتھیائے گا کل قیامت والدن فرمایا او دے گلے دا توق بن جائے گی استغفر اللہ نعوذ باللہ معاذ اللہ اے قبر دے اندر لیٹنے لگے بھی مرن تو پہلے وصیت کر جایا جے اپنی اولاد نو اپنی بیوی نو اہل خانہ نو کہ میری قبر پکی نہ بنایا جے علی دی عظمت نو مان دے جے کہ نہیں ہاتھ کھڑا کرو جڑا نہیں منے سارے مان دے سارے مان دے جے نا سارے مان دے علی دی فضیلت نو عظمت نو منقب نو لیکن ساڑی عقیدت علی دے نال پھر تائیں ہے نا عظمت تائیں منیے جے آج تو بعد اسی عہد کریے کہ اسی جناب اپنی قبر پکی نہیں بناوا کیوں بھی کرو گے وعدہ اپنی اولاد نو کہہ کے جاؤ گے ہاتھ کھڑے کر کے کہو وعدہ کرو کوئی بندہ قبر پکی نہیں بنائے گا لو اے میری کامیابی ہے رب ذوالجلال دی قسمیں اگر تسی اپنی قبراں کچیاں بنا لو حضرت ابو بکر صدیق عمر عثمان علی دی سیرت نو اپلا لو کردار نو اپلا لو رب ذوالجلال دی قسمیں میری بھی آخرت سمر جائے گی تہاڈی بھی آخرت بہتر ہو جائے گی کون علی المرتضیٰ علی المرتضیٰ نو خدا کہنے والو علی المرتضیٰ جس وقت حملہ ہویا نا خارجیاں نے حملہ کیتا ہے تے انہاں نے جناب ہون ارادہ بنایا 16 رمضان نو پلاننگ ہوئی کہ علی تے حملہ کرنا ہے امیر معاویہ تے حملہ کرنا ہے عمر بن عاص تے حملہ کرنا ہے 3 نامور صحابہ نے عمر بن عاص رضی اللہ تعالیٰ اے گورنر نے مصر دے کتھوں دے بولو بولو کتھوں دے مصر دے تے حضرت علی المرتضیٰ بصرے دے اندر نے کتھے نے بصرے دی اندر نے اور حضرت امیر معاویہ ملک شام دے حکمران نے خارجیاں نے ناصبیاں نے انہاں نے جناب پروگرام بنایا
کہ صبح فجر دی نماز دے وقت انہاں تنہاں تے حملہ کیتا جائے۔ رب ذوالجلال دی قسم علی دا تے کردار ایوے، علی نے کدی فجر دی نماز چھوڑی؟ او بولو، علی نے کدی فجر دی نماز چھوڑی؟ علی نے کدی ظہر دی نماز چھوڑی؟ علی نے کدی عصر دی نماز چھوڑی؟ حضرت علی نے کدی مغرب دی نماز چھوڑی؟ حضرت علی نے کدی عشاء دی نماز چھوڑی؟ اے جی علی دا کردار، اے جی علی دی سیرت۔ تے جس وقت قاتلانہ حملہ ہویا حضرت علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ، حضرت امیر معاویہ تے جس وقت حملہ ہویا نا، تنہ دا پروگرام بنایا ہوں، 3 خارجی نکلے تے حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ اے زخمی ہو جان دینا، لیکن اے بعد دے اندر ٹھیک ہو گئے، اللہ نے صحت و تندرستی عطا فرما دیتی۔ تے دوسرے نمبر تے خارجی نے حملہ کیتا اسے دن فجر دی نماز دے وقت عمر بن عاص جڑے گورنر نے کوفے دے، تے حضرت عمر بن عاص بیمار نے، حضرت عمر بن عاص بیمار نے، لیکن مسلح امامت کھڑے نہیں ہوئے، یعنی بیماری دی حالت دے اندر بھی عمر بن عاص نے گھر نماز مسجد دے اندر آئے تے آگے ایک فوجی نو کہہ دیتا، فوجی افسر نو، کہ نماز تو پڑھا دے، میری طبیعت ٹھیک نہیں۔ تے خارجی نو ہن نیرے چ نماز پڑھی دی ہے نا اول وقت دے اندر، کیڑے وقت دے اندر؟ جس وقت نیرا ہوندا ہے نماز پڑھی نا، ہن خارجی نو کی بتا کہ اگے جناب عمر بن عاص کھڑے نے یا فوجی کھڑا ہے، انہیں جناب عمر بن عاص سمجھ کے حملہ کر دیتا تے فوجی شہید ہو گیا عمر بن عاص، وہ بولو عمر بن عاص بچ گئے۔ ادھر علی المرتضی رضی اللہ تعالی عنہ نے انہاں دے اوپر ابن ملجم جڑا خارجی اے حملہ کردا ہے تے حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ انہاں تے وار لگدا ہے، اس طرح کر کے جناب اے وار پورا کن پٹی تک جاندا ہے۔ حضرت علی المرتضی ایک دن زخمی رہے، 16 رمضان المبارک، 17 رمضان المبارک نو انہاں دی روح پرواز کر گئی، اور میرا پوری دنیا نو اعلان پیغام ہے، علی المرتضی جے جناب حاجت روا تے مشکل کشا ہوندا تے پھر حضرت علی المرتضی کدی شہید نہ ہوندے، دشمن نو پکڑ لیندے۔ اے ولیاں دے ولی نے حضرت علی، ولیاں دے ولی نے کون نے؟ حضرت علی۔ تے حضرت علی نو انہا بھی نہ پتا چلیا کہ میرے تے پلاننگ ہو گئی ہے حملہ کرن دی، دشمن تیار بیٹھا، میں نماز پڑھا گا، حملہ کرے گا، میں نے شہید کر دے گا۔ آؤ انہا دا پیغام صحابہ دا، حضرت علی دی سیرت کردار ہے کہ غیب دا علم کے دے کول ہے؟ اللہ دے کول ہے، اور کل آنے والی دا علم کے دے کول ہے؟ اللہ ذوالجلال دے کول ہے۔ آؤ اللہ ذوالجلال دے حضور دعا اور التجا ہے کہ اللہ ذوالجلال سانو سارے نو حضرت علی دا کردار اور سیرت نو اپنانے دی توفیق عطا فرمائے۔ آخری دعوانا ان الحمدللہ رب العالمین۔